بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اس وقت کوٹ مٹھان شریف موجود ہاں۔ یہ جڑے مزار دے اتے میں تو زیارت کرویندا پیا، یہ حضرت تاج پاک سائیں دا مزار ہے۔ حضرت تاج پاک سائیں غریب نواز خواجہ غلام فرید صاحب تے چاچا سائیں ہاں۔ آپ دی دعا نال ہی خواجہ غلام فرید صاحب دے ولادت تھئی۔ آپ بہو وڈے بزرگ ہن۔ آپ دا مزار حضرت خواجہ غلام فرید صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے مزار دے لمے سائڈ دے موجود ہے، اور آپ دے مزار دے ہر سال جتنا بھی لوگ حضرت خواجہ غلام فرید صاحب دے مزار تے تشریف گھنندن وہ سارے اتنا ضرور حاضری دے دین۔